صلی علی محمد صلوات سارے مل کے پڑھو سرکار وارث زمانہ دے ظہور واسطے مل کے صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ علیہ والصلاة علی اہلہا اما بعد فقط قال امامنا الصادق علیہ الصلاة والسلام بسم اللہ الرحمن الرحیم نفس المحموم فی ظلمنا کالتسبیح صلوات زندہ و سلامت رہو 12-14 دا صدقہ ہر دکھ ہر تکلیف ہر بیماری تو خالق محفوظ رکھے جتنے احباب تشریف رکھ دے ہو خالق 12-14 دا صدقہ جو غرضاں حاجتاں دعائیں دل اچ پا کے آئے ہو خالق مستجاب فرماوے 4 دا معصومین دا صدقہ ملک ایران کو فتح عطا فرماوے ملک پاکستان دی حفاظت فرماوے حسین دے آزاداراں دی حفاظت فرماوے جو بے اولاد ان خالق اولاد نرین عطا کرے بے رزقاں کو رزق وسیع و حلال عطا کرے 4 دا معصومین دا صدقہ ہر سکھ دے موالی کو 14 دا زوار بناوے ساڑے وارث دا جل ظہور فرماوے ساکوں سرکار دا سچا نوکر بنن دی توفیق عطا فرماوے عبادت کرو صلوات سارے مل کے پڑھو اجازت ہے میرے 6ویں معصوم امام دی کچہری چ بندہ بیٹھے سرکار میں توری جد دی ایک حدیث سنی ہے کہ نفس الجالس فی المسجد کالتسبیح مسجد وچ بیٹھے ہوئے با وضو مومن دے ہر ساہ دی قیمت جناب بطول دی ایک تسبیح بندی سرکار فرمایا سچ ہے مولا ہی فرمانے کہ نفس الصائم کا تسبیح روزے دار دے ساتھ قیمتی تسبیح بھلائی بھی سچے ہیں سرکار اندے علاوہ کوئی دنیا دا عمل جہاں دے کرن نال اتنا ثواب ملے سرکار فرمان کہ نفس المحموم فی ظلمنا کالتسبیح میرے ڈالے دے ازادار دے ہر ساہ دی قیمت بطول دی تسبیح دا ثواب برابر ہے سرکار یہ معیار بنائے ہوئے تسبیح کو یہ تسبیح دا کیا اجر ہے سرکار فرمایا میری پاک ڈاڈی دی ایک تسبیح
1000 رکعت نماز نافلہ تو افضل یا علی فرمایا میری جدہ فرمانے میرے نانے فرمایا کہ لو صباتم بتسبیحت ابنتی لیوت اللہ یوم القیامہ افضل میں ملک سلیمان جیڑا خوش نصیب این دنیا تے میری پاک ڈاڈی دی تسبیح پڑھ سی ایک تسبیح دے بدلے اللہ جنت چو حکومت دے سی جیندہ مقابلہ سلیمان دی حکومت نہ کر سکسی مولا نمازی دے سادی قیمت تسبیح روزے دار دے سادی قیمت تسبیح ازادار دے سادی قیمت کیا انج کوئی فرق ہی ہے فرمایا نمازی دے سادی قیمت اتنے تک جے تک مسجد چے روزے دار دے سادی قیمت اتنے تک جے تونی روزہ افطار نس کیتا فرمایا ازادار کیتے مجلس اجبانا شرط نہیں اگر وہ کہیں مجبوری چو مجلس چ نہیں آیا تے کہیں کام تے ودے او روزی ودا کریں دے سادی قیمت تسبیح تو جو ہے ہر سادی قیمت سیدہ دی تسبیح سرکار اتنا بڑا اجر اتنا بڑا ثواب ایک مقام دے معصوم فرمیدن کہ نمازی ہوئے نماز پڑھے سلام پھیرے تے دعا منگدہ لگا ونجے اللہ دا حکم تھی دے ملائکہ ہی دی نماز ہی دے منہ تے مار دیو جیڑی وجہ تو میں دی نماز قبول کرنی آئی ای میری کنیز دی تسبیح نہیں پڑھی یا علی قرآن پاک دی روح نال ضروری نہیں بندہ پتھر دی ماربل دی تسبیحتیں رکھے تسبیح سیدہ کو انگلی تے پڑھو اللہ دا قرآن پہ آد ہے کہ جس جز تے تساں تسبیح توحید تسبیح محمد و آل محمد کیتی ہے دہاڑے قیامت دے اوہ جوڑ گواہی دے سن کہ اے سارے ہوتے تسبیح بطول پڑھ رہا تو جو ہے نا حکیم ڈاکٹر نسیندن کے 21,600 ساہ آندے ہر بندے کو 24 گھنٹے 21,600 ساہ صحت مند بندے کو آندے بخشش دا کیڑا والا دروازہ ہی حسین ودا اپنے کام تے ہے دل اچ قبر حسین اس 21,600 تسبیح سیدہ دا ثواب کو ملنا پائے توجہ ہے نا ستا پہ تاں کاروبار تے ودے تاں نمازی کی تے شرط ہے جو مسجد چوگے روزدار کی تے شرط ہی روزہ کھولی نہ بیٹھا ہوئے روزے کو تروڑی نہ بیٹھا ہوئے روزے دو طریقے نال کھل دن نا ایک توڑین دے ایک کھلین دے میں حیران تھی نا میرا ایک ٹائم ہے میں کو پتہ اتنے بج کے اتنے منٹ تے میں ممبر چھوڑنا ہے مجاہد کو ممبر دے میں
ایویں افطاری دا جڑا ٹائم ہے جڑے بھراواں دا روزہ ٹوٹدا ہے اگر وہ تھوڑا جا برداشت چا کرن روزہ کشے کھاؤ نہ کھاؤ وہ اپنے ٹائم دے ہوتے خود افطار تھی ویندے توجہ ہے نا روزے دار دے ساتھ ہی قیمت تسبیح نمازی دے ساتھ ہی قیمت معصوم فرمان جڑے بندے زندگی گزاری ہے وقت اذان تو پہلے ون باندھا مسجد بے وقت تھی سی تھی اذان آسی نماز پڑھساں فرمایا این کام میں چناغا نہیں کیتا این دا پہلا اجر ہر ساتھ قیمت تسبیح این دا دوجھا اجر اگر ایمان تے موئے تبار میں دا سپاہی بنسی این دا تریجھا اجر دہاڑے قیامت دے میری جد نال مقام محمود ایویں کٹھا ہو سی جیویں دو انگلیاں کٹھے توجہ ہے بخشش دے کتنے بڑے ذریعے بنائیں میرے خالق مجلس اعلان تھا یا اطلاع گئی ہے تے بندہ ٹر جلے نیت کی تیس مجلس تے ویندہ پہ فرشتے کو حکم تھی دے اکتب فی صحیفہ تے اعمالی ثواب الحج یہ جڑی نیت کی تیس نا ہی دے نام اعمال حج مقبولہ دا ثواب لکھ لیکن حج مقبولہ ہوں کے تے لکھ جڑا مجلس تے پیا ویندے جڑا فون کر کے پوچھدا ویندے کہیں پڑھنے اون دے اجر دے نال اون بندے دا نا لکھ چاہ دیہاڑے قیامت دے مائی حکم دے ساں تائیں میرے کیتے کام نہ کیتا تائیں کیتا اون دی خوش آمد اون دی چاسچ لہذا جتھاں وہ ٹنگا کھڑے ہی کوئی اتھاں ہی کھڑا حسین دی مجلس تے ونجو اور مجلس ہے نا کوئی بندہ یاسی والد صاحب دی قبر ہے ایک قبر مر ونجن دے بعد یہ زندہ ان ذکر دی وجہ تو ذاکر دی بقا ہے ذکر اس واسطے ذاکر دا چائیس نگر ذکر کی تے اگھا جیڑ ہی حسین کو منظور ہو سی تو سن گن سے توجہ ہے بس گالی تھے ختم میں مہمان کو ٹائم دے وہاں والپیر انتظار شاہ آجو کو میں سپیشلی آکے جناب ہون منقبت خان ڈھیر تھیں دے ویندن لہذا اتھا جگڑی ٹائم ہی پڑھائے کوئی چٹی نہیں 2 گھنٹے پڑھو لیکن جتنا ٹائم ملے اساں تو گزارنے نینو خان سمجھ کے تے ساکو نو ہے ضرور سنو ویسی توجہ ہے بیا ذکر میں کو آندہ نہیں انوی تو گن کے عید تک جیندہ علی جیاں امام ٹر گیا ہوئے کنا جائیں تے لوگ پہلے پڑھ چھوڑے میں کدیں توجہ نہیں دیتی کیونکہ ایندہ اندازہ تم اسا نہیں کر سکتے این غم دا پوچھنا ہی تو انہاں دھیاں تو پوچھ جڑے جنازے تے آدھیاں بیٹھے ہیں وقت دا امام ہمیں سکو یتیم کرنا حاوی تا آننا ناوی بس علی آخری زندگی دی آزان دیتی
دو روایتن 70 یا 90 مربع میل پھیلی ہوئی آبادی، اکٹھی آبادی نہیں، ایک قبیلہ ہے وت جنگل ہے وت قبیلہ ہے۔ علی اگے ہی آزان دیندہ یہ زندگی دی پہلی آزان ہے جڑی ہر گھر چ گئی، جنہاں کو آزان دا پتہ ہی نہ، 3-4 سال دا بچہ علی آکھے اللہ اکبر، تڑپ کے اٹھن، پیو ماں دے گل چ باں پا کے آدن اے مولا کی کھڑا آدھے، بجڑا روز تا آزان دے دے، آدھے بابا توارے کی تے آزان ہو سی، ساکو تو ہی میں محسوس تھی دے، آدھا کڑے لوگو میرے دھیاں یتیم پہ تھی دے، میں تیرے کو لو پوچھتا ہوں، پورے کوفے 4 گھاری چ آزان گئی، چاند قدماں تے علی دیاں دھیاں دا گھر رہا، انہاں نہ سنی، علی دی شریف دی ایک در تے آکے آدھی جاگو، عبادت جو تو عبادت چھوڑو، عبادت کریں دیاں راسو، لیکن میرا بابا وال آزان نہ دے سے، علی آزان مکائی، گلدستہ آزان تو مسلح دی زینت ترج اللہ، خالق ہر مومن کو مقام دکھاوے، مسجد کوفہ دے اون مسلح تے علی آ کھڑا، جنہ دوستوں کو با جماعت نماز پڑھن دی عادت ہے، انہوں دے علمی چے کہ فجر دی آزان دے فوراً بعد واجب نماز نہیں ہوندی، سنتا نوافل کچھ مولا دے مدہ خان پڑھ چھوڑیں دن۔ ایک عقلی دلیل بھی ہے کہ علی نماز پڑھاوے 29 ہاشمی پچھو کھڑے ہو من اور انہاں 29 ہاشمیاں چی عباسی ہوئے وقت قیدی جرت ہے جو انہاں جو گزر کے علی تیوار کرے، لوگ وضو پہ کریں دن، علی 2 رکعت نماز تحیہ مسجد پڑھی، تکبیرت الاحرام اللہ اکبر، علی قیام کیتا، علی رکوع دا جھکیا، رکوع چو سر چاہ کے پہلے سجدے دو، علی جھک چلا، علی دا ایک قاتل نہیں 3 قاتل ہیں، ایک اللہ لعنت کرے ابن ملجم تے ابن ملجم ملون، 2 قاتل کتامہ ملونہ مدد کی تے بھیجے ہیں، سادات گرے سادات، ہر حملہ کرنا اللہ پہلے دے دے اگو جند تے حملہ ہے وہ کتنا وڈا بہادر ہے، اگو علی جہاں بہادر تے حملہ ہا، ایک ملعون نے علی کو دوجہ سجدے تو جھکدا ڈٹھے، ایوار کیتے، این دوار ستون چ لگ گئے، دوجہ دوار دیوار چ لگ گئے، اس بے حیا نے دوہاں ہتھنچ 13 دفعہ دی زہر آلودہ تلوار تول کے این ضرب ماری غازی دے بابے کو، بس ضرب لگی دستار کٹی، قرآن ناطق دے 2 حصے تھائے، علی کھبا ہاتھ زمین تے ٹیکیا، سجا ہاتھ رت بھری ریش تے، آسمان دو منہ کر کے آدھے فزت برب الکعبہ، رب کعبہ دی قسم آج علی کامیاب تھے گئے،
علی دے لفظ مکن جبریل دا تاج لتھے ترائے دفعہ ندا دیتس قد قتل الامیر المومنین لوگو مومنہ دا امیر ماریا گا جی میں آزان ہر کہیں سنی ایمیں اے ندائی ہر کہیں سنی دھیاں ہی سنی علی دی شریف دی مسلح چھوڑا اتھائی جتا حسن بیٹھا حسن ویر کوئی اعلان ودا کریں دے مومنہ دا امیر ماریا گئے میرے باب علی دے علاوہ کیڑا امیر ہے 29 ہاشمی دوڑن گلی دا موڑ کٹے نے باب الفیل چو اندر آئین زخمی علی رنگین مسلح لیکن عجیب منظر ہے علی دا زخمی سر ہے ایک 14 سال دے شہزادے دی جھولی ہے جیڑا پہچانے چوم کے آدھا بیٹے بھلا میں لراسی دا بابا بھلا میں مسافر دا بابا حسن آدھے حسین ایک کاؤنے جیڑا سارے کو لئی پہلے آگئے حسین پوچھے کاؤنے ہاتھ بان کیا دے بھی کون ہوئے تیرا نوکر عباسا غازی تو تا دوڑیا بادی چیں اتنا پہلے کی میں آئے آدھے مولا گلی دا موڑ مڑ گیا وے میں آیا تا ایہا دیوار شکائی میں ڈٹھائی دیوار دے نالک بی بی جندے پاسے تے ہاتھے ان کہیں کو نہیں سکیا گزر دے رہے ہو انہوں میں آ گیا میں کوئی اشارہ کر گیا دے غازی ہو رہا میں کہ کون ہے میں کو سڑن آلی آدھے بیا کون ہے بطول اجڑ گئی ہے تے کو آکھنا یا تو جانتے میں دیاں دا پردہ جانی بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ